الحمد لله رب العالمين والصلاة والسلام على حبيبه سيد المرسلين أما بعد يا من بدا جمالك من كل ما بدا بعد ہزار جان مقدس ترا فدا ما مدحت محمدا بمقالتی لیکن مدحت مقالتی بمحمد اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا صدق اللہ العظیم وقال النبی صلی اللہ علیہ وسلم انا ابو الارواح وانا نور محمد صلی اللہ علیہ وسلم اے جان میری نہیں جان میری تے میری جان دی جان حضور رب سنیا ہے پر ویکھیا نہیں رب دی پہچان حضور توحید دا جو مضمون ہے اصل اس دا عنوان حضور جنگ عمل ایمان دی جزرائی در اصل ایمان حضور اے انسان نادان نہ بن کیوں ودی موت وساری جس ویلے موت مہمان تھیندی ویندی ازل دے جندرے ماری اے موت نے نہ چھوڑیا وچ کربل دے بھاویں ہن قرآن دے کاری یہ گال فقیر تے یاد رکھا ہے متا ونجو یار بساری یا رسول اللہ یا حبیب اللہ تو نظر جوئی میں کو ہر پاسو جو طرف جہان چ تو نظری اجھا نقش پکے میرے دل دے وچ ہر نقش شان چ تو نظری میں غور دے نال قرآن پڑھے ہر لفظ قرآن چ تو نظری ساڈا کاشف رب رحمان بے شک پر ہر حرف رحمان چ تو نظری خوش قسمت انسان ہی تو کچھ یہ وارن سبحان اللہ اللہ سندھے کو انسان پڑھائی خوش قسمت انسان ہی تو تھوڑی پئی جاؤ جفا جبرے وچ رحمان تیری اے شان دسے قرآن دے شد مد زبرے وچ کون دے جو موت چھوڑا ہے کچھ ہوش آلا رہے صبرے اکرام جے کرنا موت ہوندی دیدار نہ تھیندا قبرے میری نہایت واجب الاحترام دوستو بزرگو شمع رسالت پروانو حسن مصطفیٰ دے دیوانو لکھ لکھ حمد مولا کریم قدیم دی بے شمار درود پاک ذات سید الوجود اللہ سونے دی حمد نبی سونے دے درودہ کنو بعد دعا ہے رب العالمین اپا سارے دائیں پاک عیسیٰ علیہ السلام دی محفل وچ مل بہنا اپنی بارگاہ وچ قبول فرما بھی پیارے جی کہا کوئی معلوم ہے سارے
ماما گاموں سے اللہ دی بارگاہ دے اندر پہنچ چکے ہیں. انہاں دے بچے حاجی محمد حنیف صاحب دے حکم دے نال میری حاضری اللہ تبارک و تعالی تمام بھرامیں کو آباد اتفاق عطا فرماوے. مسلمانوں ایک اپنے والدین دا حق ادا کی بیٹھے استاد صاحب نے بھی سنے ہوئے جو عبادت کروں گا عبادت میرا رب فرمایا عبادت کرو میں خدا دی عزت وائیں کرو اپنے پیو تے ماں. مسلمانوں جد ویلے ابا دنیا کنن کرونے اولاد دے حق کے ان دی خاطر ایسا ثواب بھی کرے ان دے کفن دفن دا مکمل انتظام کرے کہ اولاد دے حق ہوں دے. الحمدللہ میرے بھائی صدیق احمد حاجی محمد حنیف صاحب رفیق صاحب سید احمد صاحب نے انہوں نے والدین واسطے ایسا ثواب کی دیے. دلی دعائے اللہ مرحوم دے درجات بلند فرماوے. مسلمانوں ان دنیا کنو ہر بندے طور وجنا ہے کہیں اتھا نہیں رہنا. کوٹ دا کوٹ فرمندے نکری ملک پر آیا ہے ات آسرا رکھن اجایا ہے منڈو رہانے نہیں دیندے کرن روانہ موری اجنا تا کل سی اے اج تورے ویندن اپن کل ہی نہ دے پچھو وجنا ہے. میں قرآن دی آیت پڑھے مالک الملک مولا نے قرآن وچ قسمہ جاتے ہیں. مولا فرمندے والنہار اذا جلاہا مولا فرمندے قسم میں گوڑی ہندی. ایک کتنی کالوین رات ہے جو اللہ سے ملہ دینچہ بڑھایا ہی کو کریں سوچے جو رات دین جو امدی پئیے صدقہ محبوب دائے ایک کالوان میں دین دی پئیے میرا محبوب دی جدا آمد تھائیے رات آدھی میرا ربا محبوب دا جلوہ میرے وچ فرماویں دیہی آدھا مولا میں کو نعمت دے میرا رب فرمایا محبوبہ تو ایج ہوئے تشریف ہنتے آمیں رات مکلیں دی پہ ہوئے تے دیہی امدہ پہ تے سارا جہان روشن تھندا پیا ہوئے. مولا والقسمہ جدن قرآن دے اندر والنہار اذا جلاہا قسم میں کوئی ہندی ہندے پتھرے کر دیوان والے نور دی. مولا فرمندے قسم میں کو رات دی ہندے عیبے کجن والی بات دی. مولا فرمندے قسم میں کو آسمان دی ہندے اچھے ٹہامن والے رحمان دی. مولا فرمندے قسم میں کو زمین دی ہندے صبر جوڑن والے نازنین دی. مسلمانوں ہے دھرتی وچ صبر ہی دھرتی تے کوئی تھوک پیاسا دین دے تا چپے ہی دھرتی تے کوئی سجدے پیا دین دے تا چپے ہی دھرتی تے کوئی کہیں کو نہ حق پیا کو ہین دے تا چپے ہی دھرتی تے کوئی کہیں دے عزت پیا لٹین دے تا چپے. یہاں دھرتی آدھی ہوئے مسلمانہ میں جو چپ تھئی پیا میں مٹھے محمد کنو شرمائی پیا نہ تا میں تہ جی کئی نمرود پیٹ لکئی پیا. ہے میرے وچ طاقت میں تے کو سویر دا شام نتیجہ دکھا سکدیاں او تیرے بھیجے وچ مٹیاں پا سکدیاں لیکن مدینے والے محبوب کو کڈا شرما دھرتی آدھی ہوئے مسلمانہ رب میں کو طاقت دیتی ہے. مسلمانہ سکھ والی سخاوت والی طبیعت بنا ایہو سکھ جنا مشرق کنو روح کٹھیں دے جیندی میرے رب قسم چاہتی ہے منٹ پنج نہیں گزر دے سوچ لا مغرب پجویں دے. ایویں میرے آقا کریم نقاب دلہایا مکے وچ دھم پہ گیا ملک یکے وچ. یہ دھرتی آلین دیئے مسلمان ساری حیاتی دا ظلم و سامان ایک پاسے ہے میرے وچ طاقت میں تے کو سویرے شام نتیجہ دکھا سکدیاں تیرے بھیجے وچ مٹیاں پا سکدیاں لیکن مدینے والے محبوب کو کڈا شرما سکدیاں. مسلمانوں جڑے ویلے بندہ دنیا کنو ویندے مجرم کوئی بندہ قبر وچ سمہندے مومن کوئی قبر وچ سمہندے تے جڑے ویلے میت کو غسل دیویندے میرے آقا فرمیندن
चार तरखान अली अलेंदे कबर दे विच सोमते वल भी मैयत अलेंदे मुसलमानों कोट खोट दे ए जदा मैयत बेड़े को सुहा खड़ दे अपने सजने को ऐलान करवा दे सदवेंदे ए जदा मैयत को बंदा खुशबू अत्तर कस्तूरियां लेंदे हर बंदा सवाल करेंदे यार एगो क्यों पे लेंदो अत्तर कस्तूरियां ए चिट्टा कफन क्यों पे पवेंदो फरमेंदन अगे चिट्टी पोशाक पेंदा वेंदा बाजार दे आज वेंदा पे सोने नबी दे दीदार दे मुसलमानों जड़े वेले बंदे को कफन पवींदे उनको सोना बनींदे यार वेंदा तापे मिट्टी विच आख्या कर वे मुंह विच पवन वे मिट्टियां अखी पट ते जो निवे दिठा मिट्टी दा सिर्फ मकान अंदर आवन वाला ता अरब दा जुआन